بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج بدھ دا دن ہے تے 23 تاریخ ہے تے تسی ذرا منڈی دا حالات ویکھو کہ اج منڈی دا کیسا حالات بن رہیا ہے، کیونکہ صبح 6 وجے توں بارش شروع ہوئی ہے۔ تسی دور تک ویکھو کہ سبزیاں کیویں لڑھیاں پھردیاں نیں، کہ سبزیاں والے کس طریقے ترے پھردے نیں۔ ایہہ حالات اج بدھ دا دن ہے تے بارش اتنی ہوئی ہے نا کہ لوگ ویکھو کس طریقے اپنا جیہڑا نا سودا اس ٹائم بیچ رہے نیں۔ ٹھیک ہے نا؟ تسی اگے ویکھو کہ لوگ کنا کنا تک، کڈا کڈا پانی ہے تقریباً۔ اگے تھوڑا جیہا ہور اگے جائیے تے لک لک جیڈا پانی اس ٹائم منڈی دے وچ ہے، لیکن لوگ اپنا روزگار تاں ضرور ٹوریا ہویا نا۔ لیکن اس ٹائم سبزیاں، انشاءاللہ اگے اندر جاواں گے، پتہ کراں گے۔ ایہہ لاہور بادامی باغ والی منڈی ہے، ٹھیک ہے نا، جیہڑی سب توں وڈی منڈی پاکستان دی اوہ ہے، ایہہ اوہ منڈی ہے۔ ایہہ حالات ہن اس ٹائم جیہڑا نا سبز منڈی دے، ٹھیک ہے نا، لاہور بادامی باغ والی منڈی جیہڑی نا، ایہہ حالات ہن۔ لوگ ٹرے ہوئے نیں، سبزیاں لے رہے نیں، خرید رہے نیں، فیر وی جیہڑا نا ظاہر ہے سبزیاں تاں لینیاں ہن نا، بھاویں جس طریقے وی اوہناں نوں لینیاں، بھاویں سبزیاں اوہناں ضرور لینیاں۔ لیکن ریٹ we انشاءاللہ پچھاں گے سبزیاں دا کہ ریٹ کی ہے۔ دیکھو جی، کریلے the rate پچھیے۔ السلام علیکم سر، کی ریٹ ہے اج کریلے دا؟ تے جیہڑا چنگا ہے، صاف ستھرا سکا اوہ؟ 800 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ پانی دا وی حالات وکھا دئیے کہ نہ، پانی دا حالات ہے کہ عوام نال کی کچھ ہو رہیا ہے۔ کہ جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر 500 وی پے رہیا ہے، 450 وی پے رہیا ہے، 350 وی پے رہیا ہے۔ ٹماٹر دا تقریباً ریٹ جیہڑا نا صحیح ہے۔ دیکھو نا، جیہڑا چنگا ٹماٹر ہے نا، اوہ 500 روپے دھڑی پے رہیا ہے اس ٹائم۔ 600، 600 کہہ رہے ہیں، ٹھیک ہے نا۔ ہریاں مرچاں the rate 500، 550، ایہہ ریٹ ہے۔ او لے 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 لے، گل ہوئی نا۔ دیکھ، ایہہ ہے وڈی وڈی بھنڈی، ٹھیک ہے نا۔ لیکن جیہڑی 1100، 1000 اک نمبر جیہڑی بھنڈی ہے نا، اوہ ہے۔ اگے جیہڑا گھیا کدو ہے نا، گھیا کدو، اوہ 1500 روپے، 1500 روپے۔ حاجی صاحب، بینگن تاں دسنا ریٹ۔ 1000 روپے۔ تے جیہڑا چنگا کریلا ہے؟ چنگا کریلا وی 1000 روپے دھڑی۔ 1000 روپے۔ تے عربی؟ عربی 500۔ تے بند گوبھی؟ بند گوبھی 500، 400۔ ٹھیک ہو گیا جی سر، ٹھیک ہو گیا جی، زبردست کم ہو گیا۔ اگے جیہڑا گھیا ہے نا، گھیا جیہڑا نا سب توں اس ٹائم مہنگا ہے۔ گھیا ہو گیا، مٹر ہو گیا، ایہہ جیہڑے نا اس ٹائم مہنگے، کیونکہ 1500 دی دھڑی ہے اس ٹائم گھیا کدو، یعنی 300 روپے کلو ہے منڈی the rate پیا۔ لالا، شلجم کی ریٹ پایا نے؟ 500، 600 جیہڑا نا شلجم the rate ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ بارش بڑی آئی ہے، بہت زیادہ بارش آئی ہے، تے اوہدی وجہ نال جیہڑا نا سبزیاں دا جیہڑا نا کچھ حساب کتاب جیہڑا نا ایہو جیہا ہی ہو رہیا ہے۔ باقی انشاءاللہ اگے جاواں گے، ہور سبزیاں دا وی ریٹ کوشش کراں گے پتہ۔ صرف پانی بہت زیادہ ہے نا، اوہدی وجہ توں جیہڑا نا ظاہر ہے سبزیاں تاں فیر لینیاں ہی ہوندیاں نیں، سبزیاں توں بغیر تاں ایویں سر نہیں سکدا۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے؟ بھائی جی، 800 روپے دھڑی۔ 800 روپے، ٹنڈے 800 روپے دھڑی۔ 1000 والے 800۔ تے اوہ جیہڑے کالے؟ ٹنڈے؟ نہیں، نہیں، ایہہ دوسرے۔ کریلے؟ کریلے۔ ایہہ 900 روپے دھڑی۔ 900 روپے دھڑی۔ ویکھو جی، کریلیاں چ جیہڑیاں نا تن چار نسلاں ہن، ٹھیک ہے۔ تسی دھنیا دا پچھو، دھنیا ریٹ۔ لالا، کنے دا کلو دھنیا؟ 250 روپے کلو، ٹھیک ہے نا۔ 250 روپے کلو دھنیا ہے اس ٹائم، اوہ وی گلا، سکا نہیں، کیونکہ سکا تاں اس ٹائم ملدا ہی نہیں کہ جنی بارش آئی ہوئی نا، اوہ نا ملدا ہی نہیں۔ اج بڑے چھوٹے چھوٹے رکھے، کی گل ہے سر جی؟ ماشاءاللہ۔ اچھا، اچھا، نال کٹ کے وی دیندے جے؟ ایہدی وکھری مزدوری ہوندی، کٹائی دی وکھری مزدوری ہوندی ہے۔ ایسا نیمبو سستا نہیں ہویا؟ نیمبو 300، 350، ٹھیک ہے نا، نیمبو the rate ہے، ٹھیک ہے، ہوندا ہی ہے۔ گوبھی جیہڑی چنگی گوبھی اوہ 1000 روپے دھڑی دے رہے، ٹھیک ہے نا۔ تے جیہڑی ماڑی گوبھی ہے اوہ 800، 900، 800، 900 گوبھی the rate ہیگا۔ تہانوں سندا نہیں پیا۔ نا، پچھ کے جاندے ہو، پر ہیں؟ اچھا، ملتانوں آندی پئی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، اوہ کہندے نیں ملتان نہیں تہانوں جانا پیندا، تہانوں ایتھے گوبھی ملدی، ملتان بڑی مہنگی ہوئی ہوئی۔ انتظار۔ بارش بہت زیادہ پئی۔ 1000 روپے دھڑی سی، کریلا 600 روپے دھڑی ہو گئی ہے۔ کریلے چ مختلف ریٹ ہے جا رہے نیں۔ لٹے گئے، ایہہ پھڑیا، لٹے پٹے گئے۔ کوئی گل نہیں، اللہ خیر کرسی دا۔ حاجی صاحب، مرچ دا کی ریٹ ہے؟ مرچ دا کی ریٹ ہے؟ شملہ 1000 روپے، شملہ مرچ 1000 روپے دھڑی ہے۔ لالا جی، السلام علیکم۔ لالا جی، کی ریٹ ہے ادرک؟ ادرک بھاجی 400 روپے کلو جی۔ 400 روپے۔ میرے خیال نال ساریاں نالوں سستا ایہہ ہوئی ہے، ادرک ہی ہے۔ تے تھوم، دیسی تھوم؟ دیسی 250 روپے کلو۔ چائنا؟ چائنا وی 250۔ چائنا وی ہے 250 روپے، ٹھیک ہے نا؟ تھلے وی لیاؤ تے۔ کی ریٹ ہے؟ 900، 800، 1000۔ جیہڑی چنگی گوبھی، سفید چٹی گوبھی ہے نا، اوہ 1000 توں تھلے نہیں دے رہے، کہ 1000 توں تھلے دے رہے، کوئی چکر ہی نہیں 1000 توں تھلے والا۔ باقی حالات تسی دیکھو پچھے۔ ایہہ حالات ذرا جیہڑا نا منڈی دے اج جیہڑے نا زیادہ ہی جیہڑا نا کوئی خراب ہوئے ہوئے نیں منڈی دے حالات، صرف بارش دی وجہ توں، کیونکہ بارش رات دی جیہڑا نا، صبح جیہڑا نا 6 وجے دی شروع ہوئی ہے، اجے وی بارش وسدی پئی ہے، لیکن ہے تھوڑی جہی مٹھی۔ چھوٹے بھائی، نویں شلجم کی ریٹ ہے؟ چھوٹے، نویں شلجم؟ نویں شلجم منگل 400۔ 400؟ واہ بھئی واہ، توں تاں بڑی ہمت ماری ہوئی ہے۔ ذرا جیہڑے منڈی دے ہے نا، اوہ اسی تہانوں روزانہ دی بنیاد تے وکھانے۔ لاہور منڈی بادامی باغ والی جیہڑا نا ایہہ منڈی ہے۔ تے اج تہانوں پتہ ہے دن وی بدھ دا ہیگا ہے۔ تے لیکن بارش آ گئی، بارش نال فیر جیہڑا نا حساب کتاب ذرا سارے الٹ پلٹ ہو جاندے نیں، فیر اوہ صحیح حساب نہیں رہندے۔ تسی پالک والے جاؤ، تسی صبح یقین جانو پالک والے صبح 250 ویچدے ویچدے ایس ٹائم پالک والے 500 ویچن لگ پئے۔ صبح 250 وکدی وکدی پالک ایس ٹائم 500 ویچن لگ پئے۔ ایسے ظالم نیں۔ 300 روپے دھڑی ویچ رہیا جی، بارش دی وجہ 300 روپے گاہک فائدہ۔ تے ایہہ ہیگی اللہ دی رحمت ہے، لیکن گاہکاں نے سنڈ مارا بنا لیا۔ اللہ۔ دینی یار۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ ہیں؟ لو، شملہ 1500 ہوئے پئے، اک جا کے 1000 روپے، اک جا کے 15۔ 1500 روپے دھڑی۔ تے ایہہ مٹر؟ مٹر وی 15 نہیں، ایہی بھائی۔ مٹر وی 1500، مٹر وی 1500، ٹھیک ہے نا جی۔ ایہہ اج ذرا بارش ہوئی ہے تاں واسطے اینا ریٹ۔ کل تاں ویسے ہی شملہ لبھدی نہیں سی، کیونکہ کل شارٹ ہیگی سی۔ ہر بندے نے ویکھو نا منجے رکھے ہوئے، کیسا کمال دا کم ہے، منجے ایڈے ایڈے وڈے منجے رکھے ہوئے اتے تاں سودے لائے ہوئے۔ ٹھیک ہے نا؟ بینگن۔ لالا، لمے بینگن کی ریٹ ہے؟ تے ایہہ دوسرے، ایہہ وی 1000، اوہ وی 1000۔ ویکھو جی، لمے بینگن وی 1000 ہے، دوسرے جیہڑے گول بینگن ہے، اوہ وی 1000۔ ٹنڈے؟ ٹنڈے وی 1000۔ سارا سودا 1000، سارا، سارا، سارا۔ اج ایہہ منجے کتھوں لیاندے نیں، ایڈے ایڈے وڈے منجے؟ کرائے تے؟ کنا کرایہ ایندا؟ مہینے دا؟ مہینے دا اوہ کہہ رہیا، مہینے دا کہندا پیا وی، ٹھیک ہے نا؟ تے حلوہ کدو جڑیا پیا، ویکھ لو، لوک اجے وچ ہی لگے پئے نیں۔ ہاں، کیسا مزہ آ رہیا؟ ٹھیک آ رہیا۔ سودے اج جیہڑیاں تہانوں دسیا نا کہ 550، 500، 550، ایہو ہی ریٹ جیہڑا نا تقریباً وکدا پیا۔ باقی انشاءاللہ اجے کوئی نویں سودے نہیں آ رہے کہ جیہڑے نا اسی تہانوں نویں سودیاں the rate پچھ کے دئیے۔ ایہہ ویکھ، اسی وی پانی دے وچ ہی جیہڑا نا ذرا شوٹو شوٹ ہوئے ہوئے آں کہ تہاڈے بھراواں دی خدمت وچ جیہڑا نا اسی ریٹ جیہڑا نا روزانہ دے جیہڑا نا تہانوں پہنچاندے رہیے، ٹھیک ہے۔ باقی سبزیاں کل نالوں تھوڑا جیہا گھٹ ہے، ٹھیک ہے۔ جیہڑا چنگا پیاز ہیگا، اوہدا 250 روپیہ ریٹ ہے، آلو دا 300 روپیہ ریٹ چلدا پیا، نویں آلو دا 500 روپیہ ریٹ چلدا پیا۔ بس جیہڑا نا سبزیاں چ اتار چڑھاؤ ہو جاندا ریٹ the. اج کی ریٹ ہے دھنیا؟ 300 روپے، 1500 دی دھڑی۔ مہنگی ویچدا پیا، سستی؟ صحیح گل کر۔ مہنگی ویچدا۔ دو بھنڈیاں نیں۔ یعنی دو ورائٹیاں ہیں، ٹھیک ہے۔ دو ورائٹیاں نیں، اک دا وٹا ہے۔ اچھا، چھاپا لیا۔ جیہڑی صحیح بھنڈی، اوہدا وٹا 900۔ 900، 1000، 1100 ایتھے ہی چلدی پئی۔ ٹھیک ہے نا؟ جیہڑی چنگی بھنڈی چھوٹی چھوٹی نا، اوہ 1100 چلدی پئی، لیکن 800، 900 ایہہ عام چلدی پئی ہے۔ ٹھیک ہے نا؟ باقی اج پالک والیاں جیہڑا نا، اوہ ریٹ ہیگا سی۔ توری جناب 800، 900، بھیڑی توں بھیڑی۔ ٹھیک ہے۔ چنگی 1000، 1200۔ ٹھیک ہو گیا۔ چنگی جیہڑی ویکھو توری۔ جناب 2000 اور 2200 روپے دھڑی ہے۔ گھیا بہت مہنگا ہے۔ ماڑا بندہ دکاندار تے کی کرے گا؟ سر، کچھ ایہو کم ہے، ویکھو نا، صبح پالک ہی 300، 250، 350، ہن 500 نا کر دتی۔ 500 توں گھٹ نہیں دے رہے دکاندار۔ کی ہے جی، بارش آ گئی۔ بارش آ گئی۔ ایہہ منڈی دے وچ کنٹرول ہوئے گا تے اگے وی کنٹرول ہوئے گا۔ بس ایہی تاں رولا ہے۔ منڈی والے جیہڑے جناب نہیں معافی دے رہے کسے نوں وی۔ ایہناں نے جیہڑی چیز 500 دی ہے، ایہناں نے 1500 دی ویچی۔ یکدم اکے واری کرن گے۔ ماڑے دکاندار جیہڑے ہیگے نیں، اوہ پریشان نیں، اوہناں نوں چالان ہو جاندے نیں، اوہ وچارے ماڑے نیں۔ سرکار نوں چاہیدا ہے کہ منڈی دے اُتے توجہ کرے، ماڑیاں نوں چھڈ دے۔ ہاں، ایہہ گل ٹھیک۔ Okay, okay. جی ہاں، ایہہ ویکھو لاہور منڈی جیہڑا نا، بادامی باغ والی منڈی، لاہور منڈی، بادامی باغ والی منڈی دا ایہہ حالات ہے، ٹھیک ہے نا۔ لوک وچ جیہڑا نا، ویکھو تسی، ریڑھیاں تے لگے ہوئے، ریڑھیاں، کیسا حالات ہو رہیا۔ کئی لوک تاں وچ ہی بہہ کے جیہڑا نا سودے ویچ رہے نیں، لیکن کی ایڈا ایڈا پانی ہے، لک لک جیڈا پانی ہے، ایتھے بندہ کرے کی؟ ایسا حالات بنیا ہویا ہے۔ ہاں، اوہ انتظامیہ لگے ہوئے نیں کڈھن نوں، انتظامیہ شروع ہوئے ہوئے نیں کڈھن نوں، لیکن ایہہ ٹائم لگے گا، جنا پانی ہے نا، ایہہ ٹائم لگے گا، کوئی ایڈا جلدی نہیں۔ جی جی، میں اوہی کہہ رہیا، انتظامیہ وچارے لگے ہوئے نیں، پانی کڈھن نوں لگے ہوئے نیں، لیکن ٹائم لگے گا۔ اینا جلدی نہیں ہے کہ بھئی جیہڑا نا جلدی نکل جائے۔ ویکھو نا، جتھے لگا کھڑا ہے نا کم کرن نوں، ایتھے ٹویا ہے۔ جیہدے وچ پانی جا رہیا ہے نا، اوہ ایتھے ہی ہیگا ہے۔ اوہ اُتے سارا جیہڑا نا، جنیاں وی سبزیاں سبزیاں آئیاں، اوہ لڑھ کے اُتے آ گئیاں نیں۔ اوہ سارا گند اُتے آ گیا۔ اوہ وچارے محنت تاں کردے پئے نیں، کڈھدے تاں پئے نیں، ٹھیک ہے نا۔ باقی ایتھے ڈونگھا بہت زیادہ پانی ہے، ٹھیک ہے نا۔ جتھے ویکھو، ایہہ لوکاں دا حالات ویکھو کیویں وچ ہو رہیا۔ لگے ہوئے نیں، ایہہ تقریباً میرے خیال نال 12 کو وجے تک ایہہ جیہڑا نا پانی نکل جائے گا۔ ایہہ حالات نیں۔ شابا لالا شابا، میں وی تیرے کول آ گیا۔ ایتھے کی ہو گیا ہے؟ دیکھو نا، کنی محنت دا کم ہے، کنی محنت کردا پیا۔ انتظامیہ وچاری لگی ہوئی، لیکن اوہ تھوڑا جیہا گند ہیگا، گند دی وجہ توں جیہڑا نا اوہ بند ہو جاندا، بار بار بند ہو جاندا۔ باقی سارے لوک جیہڑے نا اُتے آئے ہوئے، سارے لوک سبزی لے کے جیہڑا نا اُتے آ گئے۔